قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ گونج پاد و صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ گرجاک گجرانوالا دے اندر نکات پذیر ہے۔ میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام منتظمین دا، خصوصاً محترم المقام جناب برادر رانا محمد منیر صاحب، رانا محمد شبیر، رانا محمد نذیر، رانا محمد فیصل صاحب اور جناب چودھری فیصل سعید صاحب اور دیگر مہمانان گرامی جناب محمد عابد بٹ صاحب آپ بھی تشریف لے آئے، علماء کرام بھی تشریف فرمانے۔ دعا ہے کہ اللہ رب العزت ان راتاں دا صدقہ جنہیں حضور نے غیر سور تے غیر حیرات گزاریاں اور صدقہ اس رات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی اچ تشریف لے آئے۔ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ رات زیادہ گزر کی تھوڑی باقی ہے، دنیا داران دے سون دا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا۔ دنیا دے بازار دن میں کھل دن، وہ دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دائے۔ اسے ہی وقت متعلق میاں صاحب نے فرمایا کہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، رحمت منگن والیاں کارن کھلا ہے دروازہ۔ یہ اللہ دی رحمتان دے بازار دے کھلنے دا وقت ہے، اللہ والے دی خریداری دا وقت ہے۔ میں آج دی اس محفل مبارکہ دی منتظمین ہوں ہدیہ تبریک و محبت پیش کرنا جنہاں نے اتنا خوبصورت انتظام نبی کریم علیہ السلام دے میلاد شریف دا فرمایا۔ ضلع گجرانوالا دی ہر کونے تو آپ احباب جوک در جوک تشریف لکے آئے۔ نبی کریم دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم ہر قدم دینے کیا دے ذخیر نصیب فرمائے۔ میرے تو قبل آپ احباب نے بغدادی صاحب دا خطاب اور جناب نقیب ملت دی نقابت دل پذیر نو سماعت فرمایا۔ اللہ کریم حضور دے نطق دا صدقہ تمام دنوں تک مزید برکات نصیب فرمائے۔ انتظامیہ نے اج میرے ذمہ عنوان لگائے عظمت والدین۔ انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے گفتگو عرض کریں گے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دا ایک حصہ ایک جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ہر مسلمان 5 وقت نماز دے اندر اس دعا نو ضرور مانگ دینے کہ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی دعا ہے۔ آپ نے پروردگار دی بارگاہ چ عرض کی تھی ربنا اغفر لی، اے ساڑے رب، اے میرے رب میری بخشش فرما۔
اسلوب دعا دا ایویں کہ جدو بھی دعا کرو سب تو پہلے اپنے واسطے دعا کرو. فرشتیاں نے جدو لوح محفوظ تو دیکھیا کہ کوئی ایک ایسا بھی ہوئے گا جڑا اللہ دا بڑا مقرب ہوئے گا مگر اللہ دی بارگاہ دراندہ درگاہ ہو جائے گا، تو سارے فرشتے ڈر گئے کہ ساڑھے وچوں کوئی ایسا نہ ہو جائے جڑا شیطان بن جائے، ابلیس بن جائے. سارے ٹوٹے ٹوٹے عزازیل ابلیس کو لائے کہ دعا کر کہ او جڑا لوح محفوظ تے لکھے نا کہ ایک انسان ایک ایسی مخلوق ہوئے گی جناتی چوسی کہ اڑاندہ درگاہ ہو جائے گا، اللہ دیاں عبادتوں دے منہ تے مار کے تے انہوں اپنی بارگاہ تو لانتا دا توق ڈال کے نکال دے گا تے دعا کر ساڑھے چوں نہ ہو گئے. اس ویلے شیطان نو اپنی عبادت تے اتنا مان سی کہ میں تے مقرب بارگاہ الہیاں میں تے نہیں ہو سکتا. انہیں عرض کی تھی یا اللہ انہاں وچوں کوئی نہ ہوئے. اپنے واسطے دعا کرنا بھول گیا. او دے تکبر تے او دے غرور نے انہوں اپنے واسطے دعا کرنے واسطے مجبور ہی نہ کیتا. انہیں آکھیا یا اللہ انہاں فرشتیاں چوں کوئی شیطان نہ بنے، یہ نہیں پتا کہ میں خود ہی شیطان بن جاواں گا. تو علماء نے دعا دے آداب وچ لکھیا ہے کہ سب تو پہلے جدو بھی دعا کرو سب تو پہلے اپنے واسطے کرو. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دعا کی تھی کہ آپ نے عرض کی تھی ربنا اغفر لی، اے میرے رب میری بخشش فرما، والی والدیہ میرے والدین دی بخشش فرما. ابراہیم علیہ السلام دی دعا دا اسلوب دیکھو کہ سب تو پہلے اپنے واسطے پھر والدین واسطے دعا کر رہے. اور میں نو تے تہانوں دس رہے نہیں کہ جدو بھی اپنے واسطے دعا کرو اپنے نال اپنے والدین دی بخشش دی بھی دعا کرے کرو. اور نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے کہ جڑا اپنے والدین واسطے دعائے مغفرت کرنا چھوڑ دے اللہ دا رزق تنگ کر دیتا ہے. اور اگر تسی چاہتے ہو کہ تہاڈے رزق وچ برکت ہو جائے، تہاڈی کمائی وچ برکت ہو جائے تے اپنے والدین دی بخشش دی دعا کریا کرو. جڑا انسان اپنے والدین دی بخشش دی دعا کرے اللہ کریم دا رزق کشادہ فرما دیتا ہے. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے عرض کی تھی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اور عرض کی تھی الہ العالمین سارے ایمان والوں دی یوم حساب دے در بخشش فرما. گرامی قدر حضرات میں اس آیت مبارکہ نو کیوں پڑھیا؟ اگر میں دعا دے آداب، دعا دا طریقہ اور دعا تے ہی بحث کران تو ساری تقریر الحمدللہ اس تے بھی ہو سکتی، مگر میں اس آیت مبارکہ دے ضمن اندر تہانوں اج عظمت والدین سنانی ہے. گجرانوالہ شہر دا عظیم اجتماع تقریباً کم و بیش سارے ہی نوجوان بیٹھے، اس محفل تو خالی نہ جایا جے. انتظامیہ نے میں عظمت والدین دا عنوان دیتا، میں خوشی ہوئی کہ چلو میں بھی اپنا پیغام نوجوانوں تک سناواں دا موقع اللہ کریم نے فراہم کر دیتا ہے. اج ماما روندیاں تے باپ کو لاندے نے، ماما آ کے کہہ دیا کہ حافظ جی، مولوی صاحب، پیر صاحب، حضرت جی میں تعویذ لکھ دیو، میں کو وظیفہ دسو، میرا پتر میرے نال بولدا ہی نہیں. اج میری ساری تقریر انہاں نوجواناں دے نام ہے جڑے اپنے ماں باپ نو سدھے منہ بلاندے نہیں. انداز بیاں اگرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. گرامی قدر حضرات، دعا اج بعد لوگوں نے یہ اعتراض ہے کہ میں دعا کرنا قبول نہیں ہوندی. اور میں تہانوں دعا کرن دے آداب چو ایک دو آداب عرض کر کے پھر میں تہانوں تقریر والے پینڈے پا لواں. اساں بعض دفعہ دیکھیا کہ لوگ دعا تے کردے نے مگر انہاں دے انداز یہ ہوندا ہے دعا کر رہے ہیں، انداز ہے نا بھئی ایسا دیکھ جو نا لوگاں دعا اس طرح کر. انسان نو دعا پڑھنی نہیں چاہیے، انسان نو دعا منگنی چاہیے. اور صوفیاء فرماندے نے رب تو انج دعا مانگ جویں پتر ماں تو مانگدا ہے. تے بچے نو پتہ ہوندا ہے کہ میں ماں کو چیز منگاں گا تے میری ماں دے گی، نہ دے گی میں تھوڑا جہا رواں گا تے پھر تے ماں دے ہی دے. علماء نے فرما کہ جدو دعا کرو تے انج مصلی تے بیٹھ کے گڑ گڑا کے دعا کرو، اور اس خلوص اور اس نیت میں دعا کرو کہ میں مصلی تو نہیں اٹھنا جب تک میں اپنے مالک نو قبول نہ کروا لواں. جویں بچے نو یقین ہوندا کہ میں اپنی ماں کو چیز لے کے اٹھا. اور جدو بھی دعا کرو اپنی انگلیاں نو کشادہ کر کے اپنے ہاتھ بالکل اپنے سینے دے سامنے رکھ
بعض لوگ اس طرح دعا کرتے ہیں، بعض اس طرح کرتے ہیں، کسی دا انداز نہیں۔ اداب دعا وچوں کہ جدوں بھی دعا کرو اپنی انگلیاں تے اپنے ہتھاں نوں کشادہ کر لو، کھول لو، اپنے سینے دے سامنے ہاتھ کر لو۔ صحابہ فرماتے نے نبی کریم جدوں دعا کردے سن تے اپنے سینے دے سامنے تو ہاتھ بلند کردے کردے نگاہاں نیچیاں ہوندیاں جاندیاں، ہاتھ میرے نبی دے بلند ہوندے جاندے نے تے میرے نبی رب کولو انج رو کے گڑ گڑا کے منگدے نے کہ صحابہ فرماتے نے نبی کریم دیاں بغلاں دی سفیدی نظر آندی، اتنے ہاتھ بلند کر لیندے میرے نبی۔ گرامی قدر حضرات، دعا دے آداب وچوں ایک یہ بھی دعا ہے کہ جے اپنی دعا تے تینوں یقین نہیں پھر کسے او دے کل بارگاہ چ ٹر جا جدی رب نے کدے ٹالی نہیں۔ تھوڑا جا اولا بولو، بار آواز نہ چلی جائے بھائی۔ گجرانوالا والیوں میں پچھلے جمعرات اس تو پچھلے جمعرات بھی گجرانوالا ہی سان، ہن بھی میرا خیال ہے کہ دوست اعلان کروا رہے سن، پتہ نہیں وہ کیڑی تاریخ ہے جی، 8 اگست تو میں انشاءاللہ پھر گجرانوالا آواں گا۔ کیڑا پارک سی جی؟ طالب پارک۔ انشاءاللہ میں آ رہا 8 اگست والے دن بھی۔ ان پچھلے جمعرات جڑے نوجوانہ سنیا انہاں دی سبحان اللہ میرے کنا چجے تک گونج رہی ہے، انج دی ہون سبحان اللہ بولو والا ہاتھ اپنا تے نال دے دا چوکے کہ مدینے تک آواز چلی جاوے۔ دیکھو بلا ہاتھ کنے نہیں چکیا، نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ۔ تھوڑا جا لنگر کرو کھا کے آیا کرو، صرف محفل دے لنگر تے آسرے نہ آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاندہ ہے۔ اچھا جدی امی نے دسے نا پترہ میں تینوں پالے ہی محمد دے لنگر تے وے، او سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ تھوڑا اور زور لگاؤ بلا سبحان اللہ۔ حاج دیاں فلائٹاں جا رہی ہیں، حاجی جا رہے ہیں مکہ المکرمات مدینہ طیبہ والی۔ میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا ہاتھ چوکے اچھا سبحان اللہ بولے، اسے سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے او اگلے سال رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوویں تے خواب وچ مدینے دا باہی تشریف لے آوے۔ تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا جو جاگ دے محفل وچ سرکار دا دیدار نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ ہن کام ایتھے کی رکھیا جے؟ پڑھا قرآن۔ اللہ نے قرآن مجید وچ دعا دے متعلق ہی فرمائے۔ خالق کائنات نے رضا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ پروردگار نے فرمایا کملی والا تیرے کلو سوال کر دینے اللہ کتے بے رب کتے بے۔ پروردگار نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ نے فرمایا کملی والیا میرے بندے تیرے کلو سوال کر دینے اللہ کتے بے۔ نوجوانوں پتہ رب دا پوچھنے آئے نبی دے بوئے دینے پتہ لگیا سوال کرنے والے نو بھی پتہ سی کہ رب نو ملنا بے بوئے محمد اونا پیدا، کہ رب نو ملنا بے بوئے محمد اونا پیدا۔ اللہ نے فرمایا کملی والا میرے بندے تیرے کلو سوال کر دینے سادہ اللہ کتے بے۔ فرمایا انی فإنی قریب۔ کملی والا کہتے رب قریب ہے رب نیڑے وے۔ گجرا والا دنوں جبانوں ایدہ ترجمہ میں انج کر لینا۔ اللہ فرمایا کملی والے آؤ تیرے کل بیٹھے پوچھ دینے اللہ کتھے وے تے سونے آئے نانو دس دے اللہ قریب ہے اللہ قریب ہے اللہ قریب ہے۔ جدو بندہ بھائی محمد نیڑے جاوے رب دور کدو رہندے جتے محمد رب اٹھائی۔ اچھا بھائی توجہ بھائی بیٹھا بھی محمد دے نیڑے ہوئے کملی
والے پوچھے رب کتے وے تے سونے رب کوئی تیرے کولوں دور ہے انی فانی قریب محبوبہ کہہ دینا رب نیڑے ہی بیٹھا محمد بوئے تے رب کیویں دور ہو سکدا ہے میرا دل کردا میں بس اینا ترجمہ پہلے حضرت پیر باہو کولوں کروا لواں تھوڑا ہو رولا بولو باہر آواز نہیں جانی چاہیے پہلے میں تہاڈا رانجا راضی کر لواں پھر میں اپنا اگے میں پہلے تہاڈا کردا سا پھر اپنا نہیں پہلے میں اپنا پھر تہاڈا اج میں الٹ کر لیا کام اج پہلے میں تہاڈا رانجا راضی کرنا پھر میں اپنا رانجا راضی کراں گا بھائی مینوں فرمائشاں بھی نہ کیتیاں مگر میں آخر ایک دو فرمائش عرض کر دیواں گا سنو پہلے دعا کیے اللہ نیڑے وے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ شارق دے نیڑے وے وہ کہندا ادعونی استجب لکم میرے کولوں منگو میں قبول کراں وہ کہندا میرے کولوں منگو میں قبول کراں وہ کہندا اجیب دعوت الداعی اذا دعان جدوں میرے بندے میرے تو منگدے نے اللہ فرماتا میں انہاں دی اجابت کرنا میں قبول کرنا انہاں دیاں دعاواں وہ جدوں بیٹھے محمد دے بوہے تے ہون ایمانداری نہ دس لوگ کہندے رب شارق دے نیڑے وے تے پھر نبیاں تے ولیاں دے بوہے تے مزارات تے جان دی لوڑ بھی کیڑی ہے جدوں رب شارق دے نیڑے وے مرد کیتی یا اللہ گل انہاں دی بھی ٹھیک ہے جدوں تو شارق دے نیڑے میں تے مینوں اے ولیاں دے بوہے جان دی لوڑ کیڑی مینوں دادا صاحب جان دی لوڑ کیڑی میں کیوں بابے فرید تے چورا شریف جاواں میں کیوں نبی تے بوہے جاواں اللہ فرمایا ہے میں شارق دے قریب ہاں سندا میں ساریاں دیاں پر تینوں ولیاں دے ڈیرے جانا پوے گا کیوں سندا میں ساریاں دیاں مندا میں پیاریاں دیاں سندا میں ساریاں دیاں پر مندا میں پیارے آدیاں تینوں میرے پیارے دے دروازے تے آنا ہی پوے گا چلیے پیرے باہو دے دربار ہوتے آپ لی رجا فرمایا نا رب عرش مولا تے نا رب خانے کعبے ہوا نا رب علم کتابی لبیا تینا رب بیٹھے محراب وہ گنگا تیرتھ اے مول نہ ملے مارے پیڑے بے حساب وہ جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب نہ رب عرش معلا ہوتے تے نہ رب خانے کعبے ہو نہ رب علم کتابی لبیا تے نہ رب وچ محرابے ہو گنگا تیرتھ وی نہ ملیا مارے پینڈے بے حسابے ہو پر جد دا مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کل توجہ ہے سارے دی میرے وال بھائی ہاتھ کرن دا مطلب یہ ہوندا جی آ ویکھ لو اسی صاحب میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں مینوں پتہ لگے میں حضور دے جوندے تے جاگ دے غلاماں نال مخاطب ہاں انج ہاتھ چوکے اونچا سبحان اللہ بولو بھائی میرے نبی منبر ختم نبوت تے بیٹھ کے خطبہ جمعہ پہ ادا کر دیتے ایک پینڈو کھڑا ہو گیا حدیث نہ ہوئے میں مفہوم عرض کر رہا صحابی اٹھ کے نا عربی تے پینڈو تے اپنے سارے چدو ہتھڑے مار کے کہنے لگا کملی والیا مارے گئے سونے حضور نے فرمایا صحابی کی گل کیوں پریشان ہے عرض کی تھی مدینے دی ماہیہ بارش نہیں ہو رہی تے جانور تے بچے پکھے تے پیاس نہ مر گئے یا رسول اللہ کہت پہ گیا کچھ کھاون نہیں ملتا حضور فرمایا کی چاہنے عرض کی تھی سونے دعا کر بارش آ جائے محبوبہ دعا کر بارش آ جائے نوجوانوں پڑھو لکھو گجرانوالہ دے نوجوانوں سچی دسو جنہ دے جانور پیاس نہ مر گئے جنہ دے بچے بلک بلک کے پہ مردے سن کیا انہوں نے بارش دی دعا نہیں مانگی ہوئے گی پھر نبی کل کیوں آئے نبی دی بارگاہ جا کے انہوں نے منو تے توہانوں سبق دیتا کہ جدو اللہ دعا قبول نہ کرے پھر کسے پاک دے بوئے آؤ تے صحابی نے ہاتھ جوڑ کے عرض کیتی محبوبہ دعاواں تے اساں بھی کیتیاں او دی مرضی مننے نہ مننے پر تیری تے مننے ہی مننے دعا کر ماہیہ بارش آ جائے
حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں ویکھیا کہ نبی کریم نے فرمایا صحابہ ہاتھ کھڑے کرو بارش دی دعا کریے. آپ فرماتے ہیں اے نبی نے انج ید اللہ والے ہاتھ جو اٹھائے تے فرماتے ہیں میں اس طرح کر کے نا تے مدینے دی فضا ول ویکھن لگ پیا. حضرت انس فرماتے ہیں ایک پتل دا ٹکڑا بھی مدینے دی فضا تے کوئی نہیں. ادھر میرے نبی ہاتھ اٹھائے تے آپ فرماتے ہیں میں انج ویکھیا تے او مدینے دیاں پہاڑیاں دے وچوں نہ بدلیاں مدینے ول ٹر پئیاں. نہیں بولے سبحان اللہ. میں جملہ کیوں بولیا اس واسطے بولیا کہ بارش بس دی ہوئے نا تو لوگ کہندے نے اللہ دی رحمت رحمت وس رہی ہے نا. بارش اللہ دی رحمت ہوندی ہے نا تے یار پتہ نہیں او رحمتاں او مدینے دیاں پہاڑیاں تے کھلوتیاں سن تے اڈیکاں پیاں کردیاں سن کدوں تیرا ہاتھ اٹھے. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. رحمتاں رب دیاں پر اڈیکاں محمد ہاتھ دیاں کر دیا نے. کدوں تیرے ہاتھ اٹھ جان تے ربا میں رب اپنی مخلوق تے رحمتاں برسا دیواں. اے انج میرے نبی نے ہاتھ اٹھائے تے حضور نے عرض کیتی یا اللہ بارش برسا دے نا. حضرت انس بن مالک فرماتے ہیں میں ویکھیا مدینہ سارا کالیاں کٹاواں دے نال بھر گیا. آپ فرماتے ہیں جے نبی کریم پہ دعا کر دینے چھم چھم بارش شروع ہو گئی. فرماتے ہیں میں دیکھیا رب کعبہ دی قسم ہے اجے میرے نبی منبر تے اترے نہیں. آپ فرماتے ہیں مسجد نبی دی چھت پہ چوندی ہے حضور منبر تے اترے پانی میرے نبی دی داڑھی مبارک تے پیا گردا ہے. آپ فرماتے ہیں میں ویکھیا جمعے دا سارا دن بارش ہوندی رہی ہفتے دا دیہاڑا بھی بارش اتوار بھی بارش سوموار بھی بارش منگل بھی بارش سوموار تے منگل بدھ جمعرات بھی بارش. اگلا جمعہ آ گیا میرے نبی منبر تے بیٹھ کے خطبہ پہ دیندے نے اوہی پنڈ اٹھ کے کھڑا ہو گیا سر تے ہاتھ مار کے کہنے لگا کملی والیا مارے گئے. میرے نبی نے فرمایا ہویا کیا عرض کی تھی کملی والیا بارش بند کرا دے اگے بھکھے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے. زندہ باد سبحان اللہ زندہ باد زندہ باد. اے جدو پینڈو نے عرض کی تھی نا سونے مر چلے اگے پکھے مر چلے ساں تے ہن ڈوب ڈوب مر چلے. میرے نبی اتنا مسکرائے کہ حدیث پاک چاہندا میرے نبی دی پچھلیاں داڑھاں مبارک نظر آ گئیاں. اے انس بن مالک فرماتے نے اس طرح کر کے نا میرے نبی نے سبحان اللہ ایک باری گھر جا کے ضرور بولیا جی بھائی. اس طرح کر کے میرے نبی نے ید اللہ والے ہاتھ ٹورے نہ تے جدھر محمد دی انگلی ٹور دی جاندی ادھر بدلاں دے قافلے ٹور دے لگے جا رہے. فرماتے نے مدینے دی ساری فضا صاف ہو گئی. پتہ چلیا جے رب دعاواں قبول نہ کرے پھر کسے پاک دے بوئے تے آ جاؤ. اے بھی دعا دے آداب وچوں ہیں. صحابہ ایویں نہیں سر نبی کریم کول دعاواں کرواون واسطے آندے. اگر اس تفصیل وچ جاواں پھر وقت درکار ہے. ہن میں انبیاء دیاں دعاواں پڑھاں قرآن وچوں جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا نو سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اج میں تانوں صرف تقریر نہیں سنانی میں تھوڑا جا تواڈے ضمیر دے دروازے تے دستک دینی ہے نوجوانوں. تواڈا تھوڑا جا ضمیر نو جھجوڑنا ہے. اج ماں باپ دی عظمت سن کے جایا جے تے اپنے سینے چ تھوڑی جی جگہ ضرور دے آجے. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے دعا کی تھی عرض کر دینا ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ دے نبی نوح علیہ السلام نے بھی دعا کی تھی عرض کی تھی رب اغفر لی
ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات. نوح علیہ السلام نے بھی پہلے اپنے واسطے پھر اپنے ماپیاں واسطے دعا کی تھی. نوجوانوں جڑ ویلے ابراہیم علیہ السلام دے گھرانے والا جاتی ماری ابراہیم اپنے ماپے لی دعا کری جا رہے اپنے ماں باپ لی دعا کری جا رہے. او ابراہیم نے اپنے ماپے لی دعا کی تھی. جدو ابراہیم ماں باپ بنے اسماعیل اللہ نے سونا جا پتر عطا کیتا. بڑیاں دعاواں منگ منگ کے پتر لے آئے. عرض کی تھی ربی حبلی من الصالحین. عرض کی تھی یا اللہ من الصالحین جو پتر عطا فرما. میاں صاحب فرما دینے ایک پتران دی اے بیٹا دی بھاگی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤ کر کریں عزیر بہانے. اللہ نے اسماعیل برگا پتر عطا کیتا. ان باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے. اللہ نے فرمایا ابراہیم امتحان آ گیا اپنے پتر نو گودی دی اٹھاؤ. ہاجرہ بی بی نو نال لائے انہوں دور ملک شام تو چھوڑ گیا. اللہ دے نبی نے بی بی نے اشارہ کیتا ماں نے پتر گودی چ لے لیا. اگے اگے ابراہیم جا رہے پیچھے پیچھے ہاجرہ اسماعیل لگے جا رہی ہیں. جدو اس مقام دے آئے جیتی آج صفات مروہ دیاں پہاڑیاں نے. اللہ نے رشاد فرمایا ابراہیم ہاجرہ نو پتر نو ایتھے چھوڑ جا. اللہ دے نبی ابراہیم روندے لگے جا رہے. اللہ نے فرمایا بی بی نہ بولنا بھی نہیں. ہاجرہ ایڈی سعادت مد خطون ہے. عرض کر دی اللہ جی پالا میں اے نہیں پوچھ دی میرا قصور کی ہے پر جاندی باری دس جایا جے مینوں تے میرے پتر نو کدی آسرے چھڑ کے جا رہے ہو. اللہ دے نبی دی آنکھاں وچ اتھرو نے 90 سال دی عمر جو پتر ملیا انہوں جنگلاں چ چھوڑ کے لگے جا رہے نے. بی بی نے پوچھا کدی آسرے چھڑ کے جا رہے ہو. ابراہیم نے اگلی دا اشارہ آسمان بل کیتا. بی بی سمجھ گئی فرما دیا نے لج پالا دیو دے آسرے چھڑ کے چلے ہو کہ جڑے ہو دے آسرے پہ ہوندے نے رب انہاں نوں ضائع نہیں ہون دیندا. اما اپنے پتر نوں پال دی رہی اما اپنے پتر نوں جنگلاں چ پال دی رہی صفا تے مروا تے پال دی رہی. نوجوانوں پتر نوں پیاس لگی ماں نے صفا مروا تے دوڑاں لگائیاں. اللہ نے اداماں ایڈیاں چنگیاں لگ گئیاں. فرمایا قیامت تک آن والے حاجیو یہ ہاجرہ دیاں دوڑاں دی عادت تعبیر کرتی رہا. عرض کی دیا اللہ یہ دوڑنا عبادت کی میں بن گیا. فرمایا جدو مکے آگے حج کردیاں دوڑا لوے گا تینو اسماعیل دی ماں دی بھی یاد آوے گی تینو اپنی ماں دی بھی یاد آوے گی. کدرے حاجی بن کے ماں دے احسان بول نہ جائیں. نوجوان ابراہیم کی بیوی نے دوڑا لگائیاں. اسماعیل نے بچپن درد کی تھی اماں کیوں بھئی دوڑا لگانی ہے کہ پترا تینوں پیاس لگی ہے. عرض کی تھی اماں آ جاؤ میں اللہ کا نبی ہوں تیرے متھے سے محمد نور پیا چمک ہے میں بیٹی رگڑ دے ماں تیرا تے اپنا ہی نہیں قیامت تک دے رب دے پرونیاں دا انتظام کر دینا. قیامت تک جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. اگلی گل سنو میں عظمت والدین شروع کر لیا موضوع. اللہ نے فرمایا فلما بلغ معه السعی پنجابی دب سیال کوٹی زبان تے گجرا والا دی زبان تے ترجمہ کرے جدو باپ تے پتر دا موڈا ہو گیا نا برابر اترا
جوان ہویا سچی دس 40,000 نبیاں دا دادا ہوئے ابراہیم خلیل اللہ علیہ السلام تے اسماعیلو ہوئے جدے متھے چ محمد دا نور چمک دا ہوئے کنہ کو سونا پتر ہوئے گا جدو پتر تے باپ دا موڈا برابر ہویا نا ابراہیم علیہ السلام ہر جمعہ رات نو پتر نو ملن آؤندے نے اس جنگل وچ جتے آکھیا سی اے میرے مالک آویخ میں اپنا گھر تے اپنی بیوی اپنا پتر تے اپنی ذریت اوتھے چھڑ کے چلے ہیں بوادن غیر ذی زرعین عند بیتک المحرم آکھیا میں بے اب ہو گیا میدان تے جنگل چ اپنی اولاد چھڑ کے چلے ہیں اچھا بھئی ماں پال دی رہی جنگل وچ میری ول توجہ ہے تواڈی ماں نبی نو اسماعیل نو پال رہی جنگل وچ پہاڑاں چ بیٹھ کے سویرے جمعرات والا دن حضرت اتھے مکہ حاجرہ دی گود وچ اسماعیل 2 بیویاں تے 2 پتر اللہ نے عطا کر دیتے ہن ہر جمعہ رات نو اسماعیل نو ویکھن اوندے جدوں پتر ہو گیا نا جوان تے خواب ویکھیا نا کہ میں پتر نو ذبح پیا کرنا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى چھوٹی جی گل کراں باپ آگے مکہ تے پتر نو بلا کے نا تے فرمان لگے بیٹا میں راتی ایک خواب ویکھیا تے میں بیٹا ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا ہن پتر بھی نبی سی انہوں پتہ سی کہ نبیاں دا خواب خدا دی وحی ہوندا نبیاں دے خواب جھوٹے نہیں ہوندا خواب نبوت دا ہووے تے وحی الہی ہوندا ہے پتر سمجھ گیا کہ میرے بابا چاہتے نے کہ مینوں ذبح کر دین مینوں ذبح کر دین اڑامی قدر جڑے ویلے پتر اپنی ماں دے کھلے آیا عرض کی دی اماں جی میرے ابا مینوں نال لا کے چلے نے او نبی دی ماں سی نبی دی بیوی سی حضرت سمجھ گئیاں اللہ دا حکم آ گیا ہے ماں نے پتر میں تیار کیتا ماں نے پتر دیاں زلفاں سواریاں پتر دیاں گائی جو سرما ڈالے آؤ پتر نو سونے دے کپڑے پہنا کے نالے ماں روئی جاندی ہے نالے ماں پتر نو سینے نال لاندی ہے اسماعیل نے عرض کیتی امی رونی کیوں ہے ماں نے پتر نو سینے نال لایا فرما دیا میں پتر اج تیرا نہیں میرا امتحان آئے تے پترا میں تینوں جنگلاں چ پال دی رہی ہوں میں تینوں پہاڑاں چ پال دی رہی ہوں کہ کوئی اج دی بیوی ہوندی اپنے پتر نوں کہنا سی جا جا کے ابو نوں کہہ دے جدوں میں 55 سال میری تے مینوں تے میری ماں نوں جنگل چ چھڈ گیا اج میری ماں نے دکھاں نال پالیا ہے کہ باپ بن کے ذبح کرنے آ گئے ہیں میں اپنی ماں دا پتر آؤں میں اپنے بابا دا لگدا ہی کچھ نہیں پر آ میں تینوں ماں دی تربیت سناواں او ماں جن نے پتر جنگلاں چ پالیا پتر نوں سینے لگا کے کہن لگی وے پترا اج تیرا نہیں میرا امتحان ہے پترا جی اج باپ نے حلق تے چھری بھی پھیر دیتی کہ پترا اے تو بولی نا اج جے باپ دے سامنے بول پیو قیامت تک لوگاں نے آکھنا ہے خون تے نبی دا سی پت بھیڑا سی تے پترا ماں دے لفظ لاج لگ جائے گی تے پترا اج باپ ذبح بھی کر دے بے اج ماں دی لاج رکھنی ہے تے اسماعیل پترا بولی نا تے پترا اج سینا کری اسماعیل نے اپنی ماں نو جفا ماریا عرض کیتی اماں نہ کسے سکول دا پڑھیا ماں نہ میں کسے کالج گیا ماں نہ میں یونیورسٹی تے مدرسیاں دا پڑھیا ماں اج میرے باپ نے جدو چھری رکھ دیتی آسمان دے فرشتے بھی بیٹھ کے رون گئے اج میں جدیاں فرما برداریاں کر جاواں گا لوگاں نوں دس جاواں گا میری ماں نے جنگلاں چ بیٹھ میری انج دی تربیت کیتی ہے مینوں باپ دا ادب میری ماں نے سکھایا ہے دنیا دیکھے گی اج انج ماں دی لاج رکھاں گا قیامت تک پتر میرے تے ناز کرن گے ماما تیرے تے ناز قیامت تک
ਪਿੱਛੋਂ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੇ। ਬਾਪ ਜਦੋਂ ਪਰਦੇਸ ਚੋਂ ਆਉਂਦਾ ਨਾ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਹੀ ਸਾਰਾ ਕੁਝ ਸਮਝਦੇ ਨੇ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜੀ ਸਾਨੂੰ ਤੇ ਪਾਲੇ ਹੀ ਅੰਮੀ ਨੇ। ਪਰ ਆ ਇਸਮਾਈਲ ਦਾ ਵਾਕਿਆ ਪੜ, ਮਾਂ ਨੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜੰਗਲ ਚ ਪਾਲਿਆ, ਬਾਪ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਪਿਆ ਵਸਦਾ, ਪਰ ਜਦੋਂ ਜ਼ਬਾ ਕਰਨ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਤੇ ਮਾਂ نے ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੈਂ ਪਾਲਿਆ, ਨਾ ਨਾ, ਮਾਂ نے آخیا وے پترا اج ماں دا امتحان تے ماں دی تربیت دا امتحان ہے. اج بابا چھری پھیر دے وے بولی نا، اج ماں دی عزت رکھنی ہے. ماں نے پتر نو اپنے باپ دا ادب سکھایا. اج ماواں اسی گل تے بڑیاں راضی ہوندیاں نے کہ میرا پتر میرے تے پیر چومدا نا، ابو نو نہیں بلاندا نہ بلاوے. ماما اج اپنے پتروں نو یہ نہیں کہندیاں بیٹا باپ دے سامنے اچھا نہ بولی، باپ دا ادب کری. ماما ڈر دیاں پترا کولو کہ کدھر میرے پیر بھی چومنے نہ چھڑ دے ہے نا. پر میں اج تانوں صرف ماں دی شان نہیں سنانی، میں پہلے عرض کیتا اج میں تواڈے ضمیر نو جھنجھوڑ کے تے تواڈے ضمیر دے دروازے تے دستک دے کے جانا ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. نوجوانوں سنو، ماں دی تربیت کی ہے. ماں کنوں کہندے نے تے انہاں دی عظمت تے باپ دی عظمت کی ہے. جے ماں دی عظمت تے ماں دا کردار پوچھنا ہے تے کو پوچھے میرے نبی کولوں، پوچھے سرور کائنات صلی اللہ علیہ وسلم کولوں. 6 سال دی عمر ہوئی نا میرے نبی دی. یہ میں تانوں صرف نبیاں دیاں ماواں سناواں تے میں تانوں حضرت موسیٰ دی ماں دے بوئے تے بھی لے کے جا سکنا. میں تو انہوں حضرت مریم علیہ السلام دے دروازے تے بھی قرآن چو لے کے جا سکنا. مگر میرا دل کردا ہے میں تو انہوں نال ذوق بھی برقرار رہے تو تسی میرا پیغام بھی سن کے جاؤ. اور نبیاں دے امام کو پوچھو ماں دی قدر کی ہے. 6 سال دی عمر ہوئی نا میرے نبی دی. اللہ اللہ وہ بچپنے کی پھبن، اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. نقیب ماپل صاحب ایک نبوت دی معصومیت، ایک بچپن دی معصومیت. حسن انج جی میں رب دے جلوے. کہ میرے آقا علیہ السلام 6 سال دی عمر چ جدو ماں دی گودی چ کھیل رہے نا تے ماں پہ روے تے گلے چ باواں پا کے آکھیا میں تے روندیاں ماواں چپ کرانا ہے. تے آمنہ رضی اللہ تعالیٰ عنہا نو عرض کیتی اما جی تسی میری ماں ہو کے کیوں روو؟ سیدہ آمنہ رو کے فرمان لگیاں میں سونیا کچھ نہیں. عرض کیتی اما جی روندے کیوں؟ فرمان لگیاں میں سونیا اج تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی ہے. اج مینوں عبداللہ دی یاد آئی نے. عارف کڑی فرماندے نے دنیا ڈالدی تے اسیاں مارے کر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اُنہ جون دے تے نہ مر دے. تیرے آقا نے اپنی ماں دے گلے جباواں پائیاں. عرض کیتی اما جی روندے کیوں؟ فرمان لگیاں تیرے بابا دی یاد آئی ہے. اج دل کردا میں تینوں مدینے عبداللہ دی قبر تے لے جاواں کہ آکھاں وے عبداللہ مینوں کلیاں چھڈ کے قبر چ آ گئے. پر ویکھ میں کلی نہیں رہی. اللہ نے مینوں کیڑا سونا پھل محمد عطا کیتا. نبی کریم نے اپنی ماں نوں روندیاں ویکھیا. ٹرے ٹرے اپنے دادا دی گودی چ آ کے بیٹھ گئے. اپنے دادا جی دی داڑھی نہ کھیل کے فرمان لگے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں. دادے نے پوترے نو سینے نال لگایا. فرمان لگے سونیا کدے منگ کے ویکھ تے صحیح میں ساری کائنات تیری زلف دے کھنڈل تو بار دیواں. عرض کیتی دادا جی یہ اجازت ہوے اپنی امی نال نان کیوں ہو آواں؟ حضرت عبدالمطلب نے اسے ویلے قافلہ تیار کیتا. نبی کریم اپنی امی دے نال اپنے نان کے مدینے جا رہے. ام ایمن حبشہ نے عورت میرے آقا دے دادا جی نے خدمت واسطے نال بھیجی. 1.5 مہینہ نبی
کریم اپنی ماں دے نال مدینے اپنے نانکے گزارے اپنے والد گرامی دی قبر تے آدری دیتی سیدہ آمینہ جدوں اپنے شوہر دی قبر تے آدری دے کے 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے والے ترے آئے راج ایک پہاڑی آئی او جدا نام اج بھی مقام ابابا اس پہاڑی تے آکے سیدہ آمینہ دی طبیعت نہ سادے ہوئی اینا شدید بخار ہے ماں اپنے پتر کی گودی چ بے ہوش ہے میرے نبی روئی جا رہے سرکار دی اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دینے اپنی ماں دیاں زلفاں جی ہاتھ پھیر دینے اجے 6 سال دی عمر ہے میرے آقا دی پہلے رو کے کہندے اماں میرا باپ کوئی نہیں اج جے تسی بھی ٹر گئے مینوں کون سنبھالے گا اما جی اکھاں کھولو تہاڈا پتر محمد پیا روندا اے درد نہ میرے آقا رہے آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں میں عمل فرما دیاں میں قریب کھڑی ہو کے روئی جانی ہوں میرے آقا کدے ماں دا متھ چم دینے کدے ماں دیاں زلفاں جی ہاتھ پھیر دینے فرما دینے اماں اکھاں کھول محمد پیا روندا ادھر سیدہ آمینہ دا آخری ویلا آیا آمینہ دیاں آخری ویلے اکھاں کھلیاں اپنے پتر نو پھڑ کے سینے نال لایا فرما دیاں میں سنیا روانا نہ لو کے فرمان لگیاں یا آجار تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے تینو لوریاں میں امن بھی دینیاں نے پر آجا جاندی وار پردے سلمہ کل لوری لے لے ماں نے جاندی وری نبی نو سینے نال لایا نالے پیار دیاں لوریاں پیاں دے دیاں نے کدے لبی دا متھا چھو دیاں نے کدے لب چھو دیاں نے کدے پتر دے رخسار چم دیاں نے سیدہ آمینہ سینے لگا کے روئی جا رہیاں آخری ہچکی آیاں سیدہ آمینہ نے پتر نو چکیا امی آمن دی گودی چ رکھ دیتا فرما دیا نہیں امی آمن میں ٹر چلیاں ایدہ باپ کوئی نہیں اج ماں بھی ٹر چلیا جنہ دیا ماوا بچپن چ چھڑ جاندیاں نے او پتر دیوارہ نہ لگ کے روندے نے او دیا نکراں چ بیٹھ کے روندیاں نے آمینہ فرما دیا نہیں امی آمن میں چلیاں کہ میرا پتر دیوارہ نہ لگ کے رویا میری قبر ضرور تڑپ جائے گی امی آمن نے کملی والا پھڑ کے سینے نال لایا سیدہ آمینہ دے آسمان پل دیکھے آؤ فرما دیا دنیا والے آؤ ہر نوی چیز نے پرانے آیا جانا ہے کیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ساریاں برباد ہو جانا ہے ساریاں نے فنا ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے امی آمن فرما دیا نہیں آمینہ تو کی میں زندہ رمے گی کملی والا پھڑ کے سینے نال لایا فرما دیا دا پاک پتر جنم دے کے چلیاں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے بھی جوندی ہی رواں جب تک یہ سونے نو ممبر تے لوگ بہ کے دا میلاد پڑھیا کرن گے تے ماں تے آمنہ نو ہی آکھن گے فرما دیا میں ٹور بھی گئی تے میں زندہ ہی رہنا میرا ذکر زندہ ہی رہے گا ماں نے پتر نو سینے نہ لگایا آخری ہچکی لئی تے سید آمنہ دا روح پرواز کر گئی گجرا والا والے مرنا سارے نے دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسے اس کو جی دی ماں مر گئی ہے یہ ماں دی قدر پوچھنی ہے تے آپ میرے نبی کو پوچھ یہ تو مکہ بھی دور تے مدینہ بھی دور تے پردیساں وچ او پہاڑ دی چوٹی تے میری ماں دا انتقال میرے نبی دی ماں دا انتقال ہویا تو میں عمل فرما دیا میں ویکھیا قبلی والا چھوٹے چھوٹے پتھر چوکے ماں دی قبر کا بنا ہوئے کلے ماں دی قبر بنائی 6 سال دی عمر میرے نبی دی فرما دیا میں اونٹنی تے بٹھا کے جدو کملی والے نو لے کے مکے وال ٹری تے میرا کلیجہ ہی نکل گیا میں سونے نو اونٹنی تے بٹھا کے مکے وال ٹری تے سونا اونٹنی تے بیٹھ کے مڑ ماں دی قبر وال پیا ویکھدا 6 سال دی عمر میرے نبی دی
عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما والے اے ماما دیکھ لے سے فریاد لے جاندے پر مویا والے رو رو اپنے چپے کر جاندے اے مویا والے رو رو اپنے چپے کر جاندے نوجوانوں میں ماں دا کیویں ذکر کراں رب کعبہ دی قسم ہے میں تے جدوں بھی ماں دا ذکر چھیڑے آئے میں 90 سال دے بابے نو بھی انج روندا ویکھے آئے جویں 6 مہینے دا بچہ ماں لی روندا ہے او جدوں ماں دیاں لوریاں یاد آوندیاں نے رب کعبہ دی قسم ہے او رومی تے راوی دے غزالی دے فلسفے کا پاسے رہ جاندے کہ سادی دی شعراں سخنے کا پاسے رہ جاندے کہ ساریاں انپڑھ ماں دیاں لوریاں دا مقابلہ نہیں کر سکدے گرمیاں دی دوپہر دا ویلا ہووے بچہ ستا ہووے تے ماں پھٹیا پرانا گندا دوپٹہ پتر تے دے دیوے بچے نوں انج لگدا ہے جویں خدا دیاں رحمتاں چھا کر دتی ہے دعا کریا کر کسی دی ماں نہ مرے پوچھو میرے نبی کولوں جدوں ماں مر جاندی ہے ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر ماریا نبی کریم دا خون پیا نکلدا ہے نبی کریم روندے کعبے وچ آ گئے سارا دن کعبے ول ویکھ کے روندے رہے عرض کردے نے کعبے والیا دکھ کینوں سناواں میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرماتے نے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کولوں گزری شان محمد کلیاں بیٹھ پیا روندا سی چاچے نے پوچھیا کیوں روندا ہے کہن لگی لوگ کہندے نے ابو جہل نے مارے چاچے دا خون کھولیا ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے تے آ گئی کملی والے نہ بادواں تو پھڑ کے سینے نال لایا امیر حمزہ کہن لگے چپ کر جا بھتیجیا میں تیرا بدلہ لے آیا ربی لکھتا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ ہوندی انج کلیاں نکراں چھڈا کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں تے موئیاں ماں والے رو رو آپے چپے کر جاندے موئیاں ماما والے رو رو آپے چپ کر جاندے میرے آقا نے عشاء دی نماز پڑھائی تے سلام تیرے نا امام بہکی رحمت اللہ علیہ فرماتے نے صحابہ نے ویکھیا روح مصطفیٰ وال انج اتھرو میرے نبی دی اکھاں وچ پہ گردے نے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے سرکار دے اتھرو گردے او گجراں والے دے لوگوں محبوب روندے نہیں جو ویکھے جاندے محبوب نہیں جو روندے ویکھے جاندے صحابہ نے جدوں محبوب نو روندا ویکھیا نا تے عرض کیتی تیرے جوڑیاں تو کائنات وار دئیے تو کیوں روے محبوبہ کنے دکھ دیتا ہے کملی والے 10 دا نا جنہیں دکھ دیتا محبوبہ بچے قربان کر دیئے تیریاں ظلفان تے کڑلاں تو کیوں تو روے میرے آقا روئی جا رہے تھے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں نہیں کوئی تکلیف عرض کی دی کملی والے آروں دے کیوں آنے دیوالی نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں ماں بھئی آدم دی میں ماں
पिया दे आंदी है ये लगियां वाले चुप नहीं करे दे ये लखे दिला से तुर गए यार छोड़ा पाके हम जाइए केड़े पासे ये दुनिया दादी ऐसी हमारे डर दे उफ नहीं कर दे तुर जावन महबूब जी दे ओ ना ज्यों दे ते ना मरे दे साहबा पूछा कमली वाले क्यों रोना है फरमाया सहाबा मैनू मेरी मां दी याद आ रही है फरमाया मैनू मेरी मां दी याद आ रही मेरे नबी दा अगला जुमला सुन फरमाया सहाबा मैथों पुछो मेरा की जी पिया कर दे अर्ज की सोने फरमाओ ना फरमाया मेरा जी करदा मैं इस मुसल्ले ते इशा दी नमाज पढ़दा होवां मैं सूरे फातिहा भी पढ़ चुका ते ओ जेड़ा मस्जिद नबी दे नाल मेरा हुजर है ना इत्थे मेरी बठेरी जी मां आमिना बैठी होवे वेख मेरे नबी दी तमन्ना फरमाया हुजरे च मेरी मां आमिना बैठी होवे ते मेरी मां दी कन्ना च आवाज आवे वे मेरे पुत्र मुहम्मद मेरी गल सुन जा फरमाया सहाबा मेरा जी करदा मेरी मां दी आवाज आवे मैं अपने रब दी नमाज छोड़ के अपनी मां दी गल सुन के आवां मेरा जुमला नहीं समझे अज मां बुलावे ना पुत्र मेरी गल सुन अज दा पुत्र पता किवें बोलदा अज अद्धी रात वेले पुत्र घर आवे ना ते बाप पूछे बेटा कित्थों आए ते अज दा पुत्र इंज बाप नू घूरी पा के वेखदा कि बाप बेचारा अगली रात पुछदा ही नहीं कित्थों आए इस घर को आग लग गई घर के चिराग से अज मां बोले ना ते पुत्र कहंदा मां चुप कर तेनू नहीं पता ओ जालिमा जड़ी मां ने तेनू बोलना सिखाया अज उन्हें पता ही नहीं जेड़े बाप ने तेनू उंगली पकड़ के टुरना सिखाया अज उस बाप नू तू बेवकूफ समझना सारी अकलां तेनू ही आ गई अज मामा रोंदियां ते बाप को रुलाउंदे अज मां बुलावे पुत्र सीधे मुंह बोलते ही नहीं उस मां नू हार्ट अटैक नहीं होना ते होर की होवे फिर सियालकोट की तारीख दे बहुत बड़े खतीब गुजरे ने हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह आप अपने खिताबात के अंदर फरमाते होंदे सन कि मैं जदों जलसियां ते तकरीर कर जाना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिख दे ते मेरे नाम दे नाल लोग अलकाबात लिखते हैं खतीब पाकिस्तान मुकर्रर शोला बयान मुकर्रर शीर लिसान आलिम नबील फाजिल जलील शेखुल मशाइख जामिउल अकूल वल मनकूल शेखुल हदीस वल कुरान हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी दामत बरकातहुमुल आलिया इतना लंबा मेरा नाम ते इतने अलकाबात मेरे नाम दे नाल लिख दे फरमाते ने मेरे कलेजे कदे ठंड नहीं पई पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते मेरे जवान पुत्र सुते होंदे ते मेरी वडेरी जी मां जागदी होंदी है मेरी जिंदगी गुजर गई हुण तक दी सड़कां ते साइयां दे जोड़े दी खैरात मिंबर रसूल ते बैठा नौजवानों
میں اپنی اکھاں نال سردیاں دیاں دھنداں دیاں راتاں وچ 2:30 بجے رات دے 2:30 بجے میں مائیاں وڈیریاں نو دروازے چ بیٹھا ویکھیا. میں اج بھی پوچھنا اماں جی دروازے چ رات اس وقت کیوں بیٹھے ہو؟ تے ماما مینوں کہندیاں نے حافظ جی میرا پتر اجے کام تو نہیں آیا, تو کام تو لیٹ آویں تیری ماں نو نیند نہ آوے, ان ویڑے تے بستر چ سکون نہ آوے سردیاں دی رات. مولانا یوسف سیالکوٹی فرما دے سن جے میں جا کے نہ تے دروازے تے ادھی رات ویلے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے بے جوس بھائی آ گیا. اوے باہر لوگ حضرت صاحب قاری صاحب علامہ صاحب حضور کہندے تے ہاتھ چوم دے. وہ جڑی گھر وچ ان پڑھ تے پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا, انہوں یوسفہ کہنا بھی نہیں آوندا. وہ پینڈو جی ماں کہندی ہے بے جوس با آ گئے. فرما دے سندی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ہی ٹھنڈ پا دے دیئے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون, پر جڑا تینو بچپن چ پپو تے مٹھو کہہ کے تیری ماں تے تیرا باپ پکار دینا, ایک بار یہ وڈیرے ٹر گئے تے پھر دیوارہ نہ لگ کی رویا کریں گا کدے بلاؤں تے میں جی کر کے بولا. پھر لوگ سرحانے چو سر دے کے رات نو روندے نے, میں آپ ویکھے نے کدے ماں ہوئے تے میں بلاوے میں بولا. اس گھر کو آگ لگ گئی گھر کی چراغ سے. آج تے ماما بلا دیا سیدھے منہ بول دے نہیں نا. مولانا یوسف صاحب ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے سن. کسے سینے لگا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں وڈیری ٹر گئی چپ کر جو. رو کے فرماتے نے ماں پہ جانا ہی سی, رونا تے اس گلواں جوس با کون آکھیا کرے گا. حضرت صاحب کہن والا تے زمانہ تے لکھاں نے, او میں نو جوس با کون آکھے گا, کون میں نو جوس با آکھے تے میرے کلیجے ٹھنڈ پاوے. پوچھ کسے اوس کو جدی ماں ٹر گئی ہے, جدی ماں ٹر گئی ہے. آر بے کڑی رحمت اللہ علیہ فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی ماما باجے محمد پہچان کون کرے رکھوالی کہ ماما باجے محمد پہچان کون کرے رکھوالی. اللہ نے قرآن سے جدو ماپیاں دی عظمت بیان فرمائی, خالق نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. ان تمام آیات اللہ نے بار بار فرمایا عبادت میری کر تے ماں پہ نال حسن سلوک کر. میری ملت دے نوجوانوں, اوے جیڑا ماں ولیہ ہوئے, توجہ, ماں ہوئے ولیہ, ماں ہوئے تہجد گزار, جیڑا ثواب اوس ماں دے قدم چم کے ہوندا نا, اوہی ثواب گناہگار ماں دے قدم چم کے ہوندا جائے. اللہ نے یہ نہیں فرمایا کہ تیری ماں تے تیرا باپ بڑا نیک ہے تے پھر احسان تے پھر پیار کرنا, نا, بلکہ فقہا فرماتے نے ماں پہ کافر بھی ہون پھر بھی ادب کر,
ماں پہ کافر بھی ہوں تے ادب کر، گناہگار تے بڑی دور دی بات ہے۔ جڑا ثواب ولیہ ماں دی خدمت دا ہوندا ہے وہی ثواب گناہگار ماں دے نال پیار کر کے ہوندا ہے۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو ساری زندگی ماں دے بغیر گزاری نا، او اما حلیمہ، بولو گے سبحان اللہ؟ آج میری تقریروں نے سننی ہے جڑا ماں پیاں دا ادب والا ہے۔ میں نے پتہ ہے نا گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکل دی ہے کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا نا، پر آج جنہ دے ماں پہ ناراض نے نا جا کے ماں دے قدم چومیا جے تے ماں پوچھے نا وے پترا کی ہویا تے آکھی اماں میں حضور دی امی دے شان سن کے آیا ہاں، میں شان سن کے آیا اپنے نبی دی ماں دی۔ جدو اماں حلیمہ ہوگی نا وڈیری تے آپ فرما دیا میں بنو سعد قبیلے چ لاٹھی ٹیک دی پی جاواں تے راہ وچ نا دو کڑیاں پیاں گلاں کردیاں تے ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک نبی آیا ہے، دوسری بول کے کہنے لگی نہیں میں بھی سنیا ہے وہ تے اشارہ کرے تے چن دے دو ٹوٹے ہی کر دیتا ہے۔ پہلی بول کے کہنے لگی میں تو سنیا سورج ڈوبا ہوئے نا تے وہ دعا کرے تو مڑ واپس آ جاتا ہے۔ اما حلیمہ فرما دی میں ٹرتی جاواں تے سندی پئی جاواں تے ایک بول کے کہنے لگی نے سنیا درختاں نو بلاوے تے وہ بھی چل کے آ جاندے، ایک کہنے لگی میں تے سنیا ہے ایڈا میٹھا بولدا ہے گلاں گلاں چی پتھراں تو کلمے پڑھا لیندا ہے۔ اما حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں، ایک کہنے لگی نہیں میں سنیا ابو بکر ورگا دے بوئے دا پانی بھردا ہے، ایک کہنے لگی میں سنیا عمر ہر ویلے دے بوئے تے بیٹھا رہندا ہے، ایک کہنے لگی میں تے سنیا عثمان تے علی ہر ویلے او دے چہرے دی دید کر کے عید کردے رہندے نے۔ اما حلیمہ کہندی ہے ٹر دی جاواں سن دی جاواں تے ایک وچوں بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد، ہائے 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 جدو آیا نا سونے دا نام تے اما حلیمہ فرما دیا مینوں تے انج جی میں کسے محبت دی زنجیر پیراں چھپا کے روک لیا ہے۔ اما حلیمہ رک گئی تے اپنے آپ کو کہنے لگی نہیں حلیمہ نہیں آتے تیرے پتر دیاں پیاں گلاں کر دیاں نے۔ جدو سونے دا نا آیا نا تے اما حلیمہ دا او سونے دا خرامہ خرامہ ٹھمک ٹھمک کے اما حلیمہ دے بیڑے ٹرنا، او اما حلیمہ دیاں پھر لوریاں، او بکریاں دا جھک جھک کے محمد دی بارگاہ چ سجدے کرنا۔ جدو اما حلیمہ نو یاد آیا نا، جدو آیا نا یاد، میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا۔ اس بار میں جدو ایسے رمضان شریف وچ گیا نا جدو اما حلیمہ دے گھر دی بار تے او میں ایک میرے نال ساڈے ایم پی اے صاحب سن تے مینوں کہن لگے آسی صاحب تسی لوری سناؤندے اما حلیمہ دی، اج ویڑا ہی اما حلیمہ دا کدے اما حلیمہ دی اج لوری سناؤ نا۔ او اما حلیمہ نے جڑیاں لوریاں میرے نبی نو بچپن چوں سنائیاں، میرا دل کردا پیا میں ایتھے تانوں کھڑا کر کے نہ ایک واری اما حلیمہ دی او لوری سناواں۔ او جڑی سونے دا نا آیا تے اما حلیمہ نو اپنیاں لوریاں یاد آئیاں نا، اما حلیمہ نو اس زمانے یاد آئے جدو اجے 4 5 6 مہینے دی عمر میرے نبی دی تے اما حلیمہ فرما دی میں کام پہ کراں تے ایک ہاتھ سونے زمین تے ایک دیوار نہ لگایا تو سونا اٹھ کے کھڑا ہو گیا۔ فرما دیا میں دوڑ کے پکڑن لگی سونا کدھر گر نہ جاوے تے میں نیڑے پہنچی تے سونا ٹر پیا۔ اج گھر جا کے اپنی اپنی امی نو پوچھا جی امی جدو پہلے دن میں ٹریا سا تہانوں کی ہویا سی؟ تے ماما آکھن گیا میں پترا جس دن پتر ٹردے نے اس دن ماما دے چاہ ویکھن والے ہوندے نے۔ اوے ماما او تاریخاں لکھ کے رکھ لیندیاں، ماما اپنی ماں نو فون کر دیاں اج میرا پتر ٹریا ہے۔ نانیاں نو چاہ وکھرے ہوندے، پھپھیاں نو وکھرے، ماما دے چاہ ویکھن والے ہوندے تے جدوں او ٹرے تے ویڑا حلیمہ دا ہوے خدا دا او محبوب ٹرے جیڑا رب دے ویڑے ٹرے۔ بھئی کعبہ رب دا گھر ہی سی نا تے جیڑا رب دے گھر دے ویڑے ٹورے تے رب نو دی ٹور ایڈی سونی لگے کہ رب کہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، مینوں قسم انہاں گلیاں دی جڑیاں تیریاں تلیاں پیاں چویں جاندیاں نے۔ تے جدوں سونا اما حلیمہ دے ویڑے ٹریا اس ویلے اما حلیمہ دوڑ کے نہ سونے نو چک کے سینے نہ لگا کے تے اما حلیمہ ایک عربی دی لوری پڑھی، ایک عربی دی لوری، مگر حضرت پیر حیدر شاہ تاجدار کیتو شریف نے اما حلیمہ دی اس لوری نو نا پنجابی وچ ترجمہ فرمایا، سنا دیواں بھائی؟ میں پہلے عرض کیتا ہے الڑ بلڑ باوے دی لوری نہ سنو، جنہ او سنیاں تے چپ رہو تے جنہ درود دیاں لوریاں سنیاں بولو سبحان اللہ۔ بھئی جنہوں اپنی امی نال جنہ پیار ہے انہاں اچھا بولے سبحان اللہ۔ اما حلیمہ سینے لگا کے فرمان لگیا آپ فرما دیاں وے باقیاں چالاں بالیا
ذرا ہولی قدم اٹھایا کرے یہ باقیاں چالاں پالیا ذرا ہولی قدم اٹھایا کرے تجھے دل میری تو دے اندر کہ تم باہر نہ کھیڈن جایا کرے متھا چم کے فرما دیا نے بے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کائنات وچ کیڑا او جڑا آکھے میرے نال نبی رس جائے دھرتی تے اکو ہی حلیمہ جڑی کہندی سی تو رس پھر ویکھ میں تینوں کیویں چم چم کے مناونی ہاں وے میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے ہی رس جایا کر وہ لوریاں یاد آئیاں تے اما حلیمہ دا خیال آیا چل نہیں حلیمہ پتر نو مل کے آئیے توجہ ہے ہاتھ کھڑے کرو بھائی سارے جڑے جڑے تھک گئے ہو چلو ٹھیک ہے ماشاءاللہ چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہنا بھائی تھوڑا اور اونچا بولو کہ میں نقیب صاحب اگلے دیہڑے بھی عرض کر کے گیا میں لاہور تقریر کر رہا تے میں کہا بھائی جن نے جنت چ جانا ہاتھ کھڑے کر لو وہ سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان بیٹھا انہیں ہاتھ نہ کھڑے کیتے میں کہا بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا سی صاحب امی نے آکھیا سی پتر معافا تو سیدھا گھر ہی آویں جنوں انج دی مجبوری نہیں نا وہ ہاتھ چوک کے سبحان اللہ بولو بھائی اسٹیج والے روند پہ مار دیو بھائی تسی بھی بولو سارے سبحان اللہ خالی نہ جایا جے بھائی اج ماں باپ دی عظمت دے حوالے نہ کچھ جھولی چ لے کے اما حلیمہ فرما دی خیال آیا چل نہیں حلیمہ پتر نو مل کے آئیے ڈنگوری پکڑی تے اما ٹر دی مدینے والے ٹر پئی ادھر صحابہ فرماتے نے سرکار سانو گوشت پہ تقسیم فرماتے نے اچانک صحابہ فرماتے نے ساری نگاہ اٹھی تے ویکھیا او سامنے گلی دا موڑ تے ایک مائی وڈیری ہے انج کر کے گلی دا موڑ مڑیا نا تے سرکار دی نگاہ رحمت مائی دے چہرے تے پئی صحابہ فرماتے نے کملی والے سارا کچھ انج چھوڑ کے ٹر پے جویں کسے نو جاندے ہی کوئی نہیں صحابہ فرماتے نے اساں ویکھیا جا کے نا تے نبی نے مائی نو جھپٹا ہی مار لیا سرکار بھی رو رہے تھے مائی بھی رو رہی حضور بھی رو رہے تھے مائی بھی رو رہی صحابہ فرماتے نے بڑی دیر سرکار مائی دے سین لگ کے روندے رہے تے مائی نبی دا متھا ہی چومی جاوے نالے روئی جاوے تے نالے متھا ہی چومی جاوے صحابہ فرماتے نے کملی والے مائی نو بادھوا دا آشرا دیتا مائی نو میرے عقل لے کہ اپنی جگہ پہ آئے مائی بیٹھن لگی نبی کریم نے اپنی مزمل والی کملی اتار کے تے مائی دے قدمہ تھلے بچھا دیتی مائی نبی دی کملی تے بیٹھ گئی میرے آقا علیہ السلام مائی دے سامنے تو زانو بیٹھ گئے مائی دے سامنے اتحیاء دی شکل چ بیٹھ گئے مائی میرے نبی دا چہرہ ویکھی جاوے نبی کریم نے اپنی نگاہ جھکا لیاں ادب دے نال او جی دے واسطے کائنات جھک جاندی ہے او نبی نے مائی دے سامنے نگاہ جھکا لیاں ہن مائی نے میٹھیاں گلاں شروع کر دتیاں صحابہ فرماندے نے مائی نے نبی دے بچپن دیاں گلاں شروع کیتیاں اساں چن ٹردا ویکھیا اساں سورج مڑدا بھی ویکھیا سی اساں پتھراں نال کلمے پڑھدیاں بھی ویکھیا اساں درختاں نال ٹردیاں بھی ویکھیا اساں نبی دا بچپن نہیں ویکھیا مائی نبی دا بچپن سناون لگ پئی صحابہ فرماندے نے اسی مائی دیاں گلاں سنی جا رہے میرے آقا سنی جا رہے مائی نے جدوں ہی پیار آندا ہے نبی دا متھا ہی چوم لیندی ہے صحابہ فرماتے نے خیال آیا کڈی نصیباں والی مائی ہے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے
माई ओदा मत्था ही चुमी जाती है। बड़ी देर मिठिया मिठिया गल्लां होंदियां रहियां। माई उठ के कहन लगी वे सोनिया हुण मैं चलनी आ। मेरे नबी ने माई नूं 40 बकरियां अता कीतियां। माई नूं दिरां ते दिनार दिते। माई टुरी मेरे आका रोंदे नाल जा रहे। थोड़ी दूर जाके माई रुक गई। कहन लगी वे सोनिया हुण मैं चलनी आ। मेरे नबी ने माई नूं जब मार लिया। एडे दर्द नाल मेरे आका रे साहबा दियां चीखां निकल गईयां। मेरे आका माई दे गले लग रोई जा रहे। हजूर ने फरमाया अम्मा जरा जल्दी आया दे। मैं अपनी मां तो बचपन का भी छड़ गया। मैनू मां दियां यादां आउंदियां ने। जदों मां पुत्रा नाल प्यार करदियां ने मैनू अपनी मां दियां यादां आउंदियां ने। अम्मा जी जरा जल्दी आया जे। तुसी आउंदे हो मेरी मां वाली हसरत मुक जांदी है। अम्मा जी मैं किन्नू मां आखां तुसी जल्दी आया करो। मैं अपनी मां दियां उड़ीकां करना। अपनी मां तो बड़ा उदास आ। भाई ने नबी दा मत्था चुमिया ते कहन लगी वे सोनिया रोना ते मैं आउंदी जांदी रवांगी। माई मत्था चुम के टुर पई। मेरे नबी रोंदे माई दी कंड वेखदे रहे। साहबा फरमाते ने माई चली गई। मेरे आका अपनी जगह पे बैठ के रोंदे रहे। साहबा ने रो के अर्ज की माही यार ये केड़ी नसीबा वाली माई है। मेरे आका ने फरमाया साहबा ये माई दियां बड़ियां शानां ने। अर्ज की सोनिया शाना तेरी बड़ियां ने। किते जोड़ियां नो अर्श तरसदा है। माई ओदा मत्था ही चुमी जाती है। मेरे आका ने फरमाया साहबा ये माई दियां इन्नियां शानां ने। मैं नबियां दा इमाम हो के इस माई दियां बकरियां चार दारियां नौजवानों बिस्मिल्लाह बिस्मिल्लाह बेटा तवज्जो है सारे। फरमाया मैं ए उम्मीद है कि मैं नबियां दा इमाम हो के समाई दियां बकरियां चारदा रहा। अज कीती सोने कौन? फरमाया मुहम्मद दी दाई हलीमा आई हुई सी। गुजरांवाला बालियो जे दाई आई तो सोने इन्ना ही अदब कर छड़िया जे मुहम्मद दी माई आ जाए। मेरा नबी कायनात वार ना देवे मामद अमन तो। नौजवानों अज दी बेटी कल दी मां है। अज दी बेटी दी तरबियत इस तरह दी करो कि कल दी मां दुरुस्त हो जाए तो परसों दा पुत्र ठीक हो। अज मावां आ गईयां वाल कटान वालियां ते अद्धे बाजू पान वालियां ते नाखून वधान वालियां ते पुत्र हो गए डकैत पैदा। कदे मां होंदी सी जिहड़ी खद्दर दी चादर सिर ते लैके ते तहज्जुद दी नमाज पढ़दी सी ते तहज्जुद पढ़ के ते फजर तो पहले पहले वो पेंडू जी मां नाले लस्सी रिड़क लैंदी सी नाले पुत्र नु दूध पिला लैंदी सी ने ते नाले सूरह यासीन ज़ुबानी पढ़ जांदी सी। पुत्र वड्डा होके बाबा फरीद बनदा होंदा सी। कदे मुआशरे नु मां वापस कर दे। अज भी पुत्र वली पैदा हो सकते हैं। मैं ना चीज के मुताबिक कायनात जिन्हों भी मर्तबा ते मुकाम मिले नबूवत ते सहाबियत तो बाद मां दी दुआ ना नबी नहीं बन सकती। नबूवत मां दी दुआ नाल नहीं मिलती। सहाबियत मां दी दुआ नाल मिलती। इस तो बाद जिन्ने मुकाम ने वो सारे मां दी दुआ नाल मिलते। टुर जाओ जाके हजरत ए पाक पतन दा ताजदार हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमतुल्लाह पूछो जाके बाबे दी कबर ते बाबा ए मुकाम किथों लेके हर महफिल च नारा लगदा अल्लाह मुहम्मद चार यार हाजी खाजा कुतुब फरीद हक फरीद या फरीद। क्यों नारे लगदे ने बाबा? अज
اج بھی تینوں بابے دی قبر چو آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، بھلا ہوئے میری ہاں او ماں جڑی ایڈی پکیزہ ماں کے پتر نو کہہ لگی وے پتر فریدہ نماز پڑھی کر. عرض کی امی نماز پڑھا کی ملے گا؟ ماں نو پتا سی شکر پسند ہے. ماں کہہ لگی پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے. اذان ہوئی تے فرید آئے تے آکھیا امی نماز پڑھیے. ماں فرما دیا تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے پوڑی بنا کے نا شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے عرض کیتی اماں شکر تے نہیں ملی؟ ماں کہنے لگی پتر جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے. تسی سبحان اللہ ہولا جا بولو بار تہاڈی آواز نہیں جانی چاہیے. مست نہ ہوو. شیخ سادی فرماتے نے اونٹ مستی ہوے نا تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے. تے جے مستی ہونا تے مستی چ بھی سبحان اللہ کہا جا سکدا ہے. جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولو سبحان اللہ. ماں نماز پڑھا رہی تے شکر کھلا رہی. شکر کھلا کھلا کے ماں نے فرید نمازی بنا لیا. پوری نکل دی مصلی تھلیو کھا لیندے نے. نماز پڑھی جا رہے تے شکر کھائی جا رہے. گنجے شکر ہے نا. گنج دا مانا خزانہ تے شکر دا مانا شکر ہی ہے. اج بھی ساڈے سیالکوٹ تواڈے گجرا والے کوئی کسے گھر شکر بھیجے نا تے او کہندا بابے فرید دے دربار تو آئے. بابے نو آپ بھی شکر پسند ہے. اج بھی جڑا بابے نو ملن جاوے بابا شکر دا ہی لنگر دیندا ہے. شکر دا لنگر ملدا ہے. شکر کھلا کے ماں نے فرید نو نمازی بنا لیا. ایک دن باہروں کھیل کے آئے نا تے مصلی بچھایا تے آپ ہی نماز پڑھن لگے. ماں کہنے لگی وے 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 فرید پتر وے وضو تے کر لے. آکھیا اماں جی باہروں ہی کر آیا. ماں نے ویکھیا تے مصلی بچھا کے تے فرید نماز پڑھن لگ پے. ماں دا دل ڈول گیا. ادھر فرید نماز پڑھے ادھر ماں نے بھی مصلی بچھا لیا. سجدے تے رو کے کہن لگی یا اللہ اج شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کر دی ماں دی لاج رکھ لیں. نیلی چھت والے اج ماں دی لاج رہ جائے. ماں اس درد نال روئی. فرید نے مصلی چکے آؤ آواز دے کے کہن لگی اماں ایک ہی ہے. ماں نے خیال آیا شکر کوئی نہیں ملی. اماں نے دوڑ کے آگے بیٹھے آؤ مصلی تلے شکر کا دریا پیا چل رہا ہے. کہن لگے اماں ایک ہی ہے. پینے لگا کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج انہیں رکھی. جدو ماواں انج دیاں ہوندیاں سن پتر انج دے ہوندے سن. میں اگر اس پینڈے پہ گیا تو مینوں پتہ نہیں کنیاں راتاں تقریر کرنی پوے گی ماواں تے پتراں دیاں عظمتاں. او جنہاں نو عظمتاں ماں دی دعا نال ملیاں. او جاؤ 11ویں والے بابے کولو جا کے پوچھو. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کولو پوچھو. کہ او غوث پاک ہر پیر دا عرس سال بعد منایا جاندا ہے. غوث دی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے. تے فرق اے وے پیراں دا عرس تے مرید مناوندے نے. غوث دی 11ویں پیر مناندے نے. کیونکہ پیراں دا فیض مریداں نو ملدا ہے. غوث دا فیض پیراں نو ملدا ہے. او بابا جی دی ہر جمعرات ہی 11ویں منائی جاوے. جا پوچھ جا کے بابا مقام کتھوں لے نہیں. تے غوث پاک دی قبر چو اج بھی آواز آوے گی پلا ہوئے ماں دا جنہیں آکھے سی پترا مرنوں مر جاویں کد جھوٹ نہ بولی. پوچھ غوث پاک کو. پوچھ سخی سلطان بہو کو. جدی ماں راستی نے آکھیا سی جاوے پترا مرشد ڈھونڈ. بڑی لمبی گل ہے میں اس پینڈ نہیں پانا تانوں. تے جدو حضرت خواجہ عبد الرحمن نے کرامتاں ویکھیاں نا حضرت سخی سلطان بہو دیاں تے آپ کہنے لگے او بہو او پتر تو نکا جا بچہ ہے تے میں تے ساری زندگی مصلیاں تے گزار کے عظمتاں لیاں تے تو کتھوں سکھ کے آیا ہے. ہاتھ جوڑ کے کہنے لگی شاہ جی جڑیاں منزلاں تساں مصلی تے بیٹھ کے لیاں نے ماں نے دودھ پلاندی ہے مینوں وکھا دتی آسان. ماں دودھ پلاندیاں وکھا دتی آسان. ماواں عظمتاں والیاں. مینوں تے او بخارا شہر دی ماں یاد آ رہی. او نوجوان بخارا شہر دی بچی شادی ہوئی تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کیتی ربا مینوں پتر عطا کر. تے
کہنے لگی ایڈی کملی والے دی دیوانی عرض کر دی یا اللہ جے پتر دیویں گے نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ بڑا ہی سونا جا پتر عطا کیتا ماں دا گلشن کھل پیا باغ کھل گیا ماں بڑے لاڈا نال لوریاں دے کے پتر نو پال رہی پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں دا تے کلیجہ ہی نکل گیا کہ پتر ٹھوکراں کھا کے ڈگ دے ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے پتر دیاں اکھاں تے ہے نور کوئی نہیں پتر تے پیدائشی نبی نا ماں نے مصلی بچھا لیا تے ماں سجدے تے رو کے کہن لگی یا اللہ میں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دیویں گا عالم بناواں گی لوگاں دا اسدا بنے گا اے اکھاں تو نبی نہ لوگاں دا محتاج ہے عرض کر دی یا اللہ تینوں اپنے نبی دے نور دا واسطہ ہی میرے پتر دی اکھاں دتیاں نور بھی دے دے روندیا ماں دی اکھ لگ گئی ایک بابا خواب وچ آیا آکھیا بیٹی ساری اٹھا پتر دی اکھاں دا نور آ گیا عرض کیتی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں اماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری یاد دی امام بخاری نو بھی جا کے پوچھتے کہن گے پلا ہوئے ماں دا جے تو عظمت والیاں دی زندگیاں پڑھ کے ویکھے تے تینوں پیچھے ماں دیاں دعاواں نظری آوندیاں یہ تو چاہنا نا میری ملت دے نوجوان کے تینوں مرتبہ کوئی مقام مل جائے تے مصلی تے بیٹھ کے نہیں ہو ملنا رب کعبہ دی قسم ایک ماں دی دعا لے کے تے ویکھ ماں دی دعا لے کے ویکھ حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ میرے نال دے مینوں اشارہ کر رہے نے کہ اسی سب نوں بس کرو بڑی لمبی تقریر کر دیتی تو سفیر رات بھی میں 2 گھنٹے دیاں 2 تقریراں فیصل آباد کیتیاں ہن تہاڈی خدمت صبح میں صبح سیالکوٹ جمعہ بھی پڑھا رات پھر میں فیصل آباد پہنچنا ہے سفر در سفر ہے تسی سبحان اللہ کہو میری تھکاوٹ اتر جے میں تانوں مڑ واپس لے چلا 4.25 سال عمر ماں نے انگلی نہ لگایا تے پتر نو مسجد چ چھوڑائی کاری صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ نکے جے با یزید نے پڑھ کے آنا ماما دی عادت ہوندی ہے پتر مسجد چو مدرسے چو سکول چو پڑھ کے آوے تے ماما پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آئے با یزید نے روز سبق سنانا ایک دن آئے تے بڑے پریشان ماں سینے نہ لگا کے پوچھ دیا کیوں پریشان ہے نکے جے با یزید عرض کی تھی اماں جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی او پڑھ کے پریشان ماں کہہ لگی او کیڑی آیت جنہوں تینوں نکے جو نے پریشان کیتا ہے عرض کی تھی اماں جی اللہ قرآن وچ فرماتا ہے انشکر لی والی والدیک اللہ فرماتا ہے میرا بھی شکر ادا کر تے ماپیاں دا بھی کر تے ماں کہندی ہے تے پریشانی والی کیڑی گل ہے تے نکے جے با یزید عرض کیتی اماں جی میں چھوٹا جا بچہ میرے کول 2 کام نہیں ہونے پتہ چلیا او صرف پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن کہ اماں جی میرے کول 2 کام نہیں ہونے ایک کرا لو یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو ماں بھی با یزید دی سیانی جی ماں سی نا ماں کہنے لگی جاوے پترا تو کیوں پریشان ہو جا میں تینوں اپنا حق معاف کیتا جا تو رب راضی کر میں تینوں اپنا حق ہی معاف کیتا تو رب راضی کر تے ماں دے دل چ خیال آیا میں بھی تے بلا ویکھاں ماما بغیر رب راضی کیویں ہو جاندا ہے 4.25 سال دی عمر تے با یزید فرماندے نے گھروں نکلیا 30 سال جنگلاں چ عبادت کیتی بڑے بڑے اولیاء دی خدمت کیتی بڑا زہد تقوی مجاہدات سب کچھ کر کے فرماندے نے 3 سالاں دے بعد میرے ذہن چ خیال آیا با یزید میں ویکھاں تے صحیح میں ولایت دی کیڑی منزل تے پہنچ گیا فرماندے نے انج کر کے دل چ جھاتی ماری تے دل خالی 3 سالاں دی عبادت دے بعد بھی دل خالی جڑے رب نو لبڑ ٹریا لبا ہی نہیں سردیاں دی شام دا ویلا تے فرماتے نے خیال آیا با یزید 3 سالاں چ رب نہیں ملیا چل ماں دی خدمت کریے کدھر ماں نہ چلی جاوے چل ہن ماں راضی کریے تھوڑے تھوڑے گھر آئے اثر دا ویلا تے اس طرح دروازہ کھٹکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے با یزید نے کنڈا نہیں کھڑکایا آپ فرماتے نے میں دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی روے تے ماں سجدے چ رو کے کہہ رہی اللہ میرا با یزید وچھڑ گیا اماں کہنے لگی اللہ اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا اماں سجدے چ کہہ رہی اللہ میرے پردیسی دی خیر ہوے میرے مسافر بچڑے دی خیر ہوے اماں کہہ رہی ربا میرے پتر نہ کنڈا نہ چب جائے میرے پتر نہ ٹھیڈا نہ لگے میرے پردیسی دا خیال رکھنا ہی
نو تتی بانا لگے باغیدیاں چیخاں نکل گئیاں خیال آیا اماں میں تے 30 سال ملن نہیں آیا اج بھی سجدے تے دعاواں بھی کرنی ہے آپ نے دروازہ کھٹکایا اماں پوچھ دیے کون ہے عرض کر دنے اماں دروازہ کھول تیرا پردیسی آیا سالاں دے وچڑے ماں تے پتر نے گلے مل کے جدوں اداسیاں دور کیتیا ادھی رات تک ماں پتر گلاں ہی کردے رہے راتوں رات ڈالی تے ماں کہہ لگی بھی پتر میں ذرا تہجد دی نماز پڑھنی ہے تے شریعت کہندی ہے جب تک سوئیے نہ تہجد دی نماز نہیں پڑھ سکدے تے میں تھوڑا جہا سو نہ لواں با یزید فرماتے ہیں میں بستر بچھایا تے میری ماں لیٹی تے سو گئی اجے میں اپنا بستر ماں دے قریب پہ بچھاواں تے ماں دی ستیاں ہی آواز آئی وہ با یزید پانی تے پلا آپ رو کے آسمان وال ویکھ کے کہندے شکر ہے 30 سال تیریاں مندا رہیا اج ماں دی منن دی باری آئی ہے فرماتے ہیں میں دوڑ کے ویکھیا تے گھڑے چ پانی کوئی نہیں آپ فرماتے ہیں سختیاں سردیاں دی اخرات دوڑ کے جا کے دوروں کنویں تو پانی لے کے آیا فرماتے ہیں ساری رات ماں دے سرانے پیالہ پھڑ کے کھڑا رہا اماں جڑے ویلے فجر دی نماز ویلے اٹھی اماں ویکھ کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کیتی اماں ستا نہیں کدرے ماں طبیعت بنایا جاواں لوکو ماں نے پانی نہیں پیتا ہاتھ چک کے کہن لگی یا لال تیری سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں دعا کرنی ہوں میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے نے میری ماں نے اجے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگی اماں معافی دے دے جڑی بلائے تے جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی پچھو با یزید دے کولوں کہ میں ماں چولی پڑھ دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دیندی جڑیاں منزلہ مسلیاں تے حال نہیں نہ ہوندی ماما دیاں دعاواں نال حل ہو جاندیاں جی آخر تے نوجواناں مینوں فرمائش کیتی ہے کہ سیدہ زہرا پاک دی 4 وصیتاں سنا دیو میں بس چند لمحات وچ سنا کے اجازت چاہواں 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے یہ مقام چاہندے ہو تے اپنے ماپیاں دا ادب کریا اتنے بڑے اجتماع میں جاندی واری پوری تقریر دا نچوڑ ایکو جملے چو سنا دیواں نوجوانوں اج بعض نوجوان سانو یونیورسٹیز اور کالجز دے پڑھن والے سوال کر دینے کہ خطیب صاحب علامہ صاحب مولوی صاحب مقرر صاحب تسی خطیب ممبراں تے بیٹھ کے ماپیاں دی بڑی شان تے انہاں دے حقوق بیان کر دیو اولاد دے حق نہیں ہے ماں جھڑک مارے تے باپ گالی دے تے کی کرنا چاہیے یہ سوال کر دے یاد رکھو نوجوانوں اپنے ماں باپ دی سختی نو اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا اے تے ماپیاں دا ادب ہے اپنے والدین دی سختی نو خوشی نال برداشت کرنا ہس کے برداشت کر جانا اے ہی وبالوالدین احسان آئیے آخر تے نبی کریم دی بیٹی دیاں 4 وصیتاں عرض کر دے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے عاشقو جدو نبی کریم دے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی تے دنیا ہی اجڑ گئی حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ مدینے دی گلیاں چ روندے پھردے نکے نکے بچیاں نو فرماندے نے کدرے میرا ماہی ویکھیا جے تے بچے روندے نے تے حضرت بلال فرماندے نے جے کسی نو حضور نظری آئے تے منوں بھی وکھایا جے گرامی قدر حضرت سیدہ فاطمہ الزہرا میرے نبی تو بعد 6 مہینے زندہ رہی وہ 6 مہینے کسی چپ کیتا نہیں ویکھیا اور یاد رکھیے گا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں جدو آپ نے دنیا تو پردہ فرمایا اس ویلے آپ دی عمر 24 یا 25 سال دی این جوانی سی آپ دے دنیا دی جامن دی اور کوئی وجہ نہیں ایک وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہو جا یہ بھی باپ دی عظمت ہے نبی کریم علیہ السلام دے غلاموں 6 مہینے بعد رمضان شریف دا مہینہ آیا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ فرماتے نے میں گھر آیا تے ویکھیا جو سیدہ فاطمہ اپنے گھر دی صفائی آپ کیا کر دیا
بچیاں نو غسل کرا رہی ہیں تے آپ اپنے ہتھاں نال کھانا بنا کے بچیاں نو کھلا رہی ہیں. مولا علی فرماندے نے فاطمہ اج میں بڑا راضی ہاں تہاڈی طبیعت سنبھل گئی ہے. سیدہ کائنات نے مولا علی دا دامن پکڑیا کمرے چ لے گئیاں فرمان لگیاں مولا علی ذرا پترانو نانے دے روضے تے بھیجیا جے میں دعا ضروری گلاں کرنیاں نے. مولا علی فرمان لگے پترو جاؤ جا کے نانے دے روضے تے ماں لی دعا کر کے آؤ. حضرت امام حسن حسین روندیاں باہر نکل گئے. اچانک سیدہ دی طبیعت ناصاب ہوئی. مولا علی دی گودی تے سر اقدس رکھے آؤ تو رو کے فرمان لگیاں مولا علی علی ادھی رات ویلے میری آنکھ لگ گئی. ادھی رات ویلے میرے پاپا میرے خواب دے اندر آئے. میں اپنے پاپا میں جپا مارے عرض کردیاں بابا تیاں نال جو نہیں کریدا بابا دنے بھی رونی رات بھی رونی. عرض کردیاں بابا یا تے میرے کو لے آ جاؤ یا ذرا میں اپنے نال لے جاؤ. بابا میں دنے بھی رونی میں رات بھی رونی میرے آقا نے سینے نال لایا. فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا. بیٹی میں سارے نبیاں نو لے کے اج تیری روح دا استقبال کرنے آیا. سیدہ زہرا نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی اج میری آخری رات ہے. میں رات خواب اپنے بابا نو مل لے آئے. اس سپنے اندر میرا ماہی ملے میں گل وچ پا لیاں در دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جان. ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا بھی میں تیرے چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آج. نوجوانوں پہلی وصیت ویلا آیا. سیدہ نے ہاتھ جوڑ کے عرض کیتی مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تواڈے بچیاں دی ماں کدے خدمت کوتاہی ہوئی ہوے علی فاطمہ نو معاف کریا جے. ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی بیٹی سمجھ کے معافی دے دے. دوسری وصیت ویلا آیا فرما دیاں مولا علی مینوں کدے کسے نہیں دیکھیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے. تیسری وصیت ویلا آیا فرما دیاں مولا علی میں پھر چلیاں جنہ دیاں ماما بچپن سے چھڑ جاندیاں نے اولاداں قدر لگ کے روندیاں نے. میں تر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا کربلا دی دھوڑ نبیاں زلفاں چ پینی ہے. میں جاندی باری غسل کرا چلیاں کل تسا میرے کفن دفن لگ جانا ہے پتہ نہیں کوئی کھانا کھلاوے یا نہ کھلاوے. میں جاندی بار انہاں کھانا کھلا چلیاں میں جاندی باری بیڑا صاف کر چلیاں. مولا علی میرے بچیاں نو رون نہ دیا جے. مولا علی نے فرمایا زہرا وہ تیری نہیں میری بھی اولاد ہے. آخری وصیت ویلا آیا فرما دیا مولا علی میں پھر چلیاں علی کٹھیاں زندگی گزری ہے تواڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے. اپنی فاطمہ کی یاد رکھے آج میری قبر پہ آندیاں جاندیاں رہے آج. مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمان لگے زہرا تو نبی دی بیٹی سے میں فقیر جیا بداس کیڑیاں رج کے خدمتاں نہیں کر سکیا. جدوں نبی کول جاویں علی دا سلام کہہ دیویں اپنے بابا نو میری شکایتاں نہ کری. مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی
ادھر امام حسن حسین روتے آ گئی عرض کردنے اماں اجے جائینا مولا علی نے پتران سینے نال لایا فرمایا پترو روتے کیوں عرض کی تھی بابا نانے دے روزے تے جا رہے ساؤ دو سونیاں شکلہ نظر آئیاں انہاں یا کہ پترو جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں تر چلی گئے اللہ بجھے تسی کونو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لینے آیا تواں پترا نے ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں کا فرما دینے ہجر تیرا جے پانی منگے تینا کھونے نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھا کے درد پرانے چھیڑا بابا فرید نے کیسی بھی چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردے سے جاوے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ ساڈی حاضری قبول فرما کے عمل کثیر دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جن کو پا کر حلیمہ غنی ہو گئی جن کو پا کر حلیمہ غنی ہو گئی آمینہ تیری دولت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں حارضہ یا نبی سلام اے کا یا رسول یا الہی صدقہ زلف رسول یہ سلام عاجزانہ ہو قبول یار بہ جاؤ مول خراب نہ کرو دعا عبادت دا مغز ہوندا ہے جے بہ جاؤ یارے تے پھر بے وفائی ہے نا پھر بھائی تشریف رکھو سارے تشریف رکھو میں چپ کرو بھائی سارے چپ کرو بیٹھ بھائی چپ کرو سارے شور نہ کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحابی سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرما جڑے دوست احباب نے دامے در میں قدم سخن اس محفل پاک چ حصہ لیا تمام دے کاروبار مال جان صحت عمر عمل رزق کمائی برکت عطا فرما نبی کریم علیہ السلام دا صدقہ تمام دی روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما تینوں تیرے محبوب دی آلتی اولاد دا واسطہ مولا تمام بے اولاداں نوں نیک تے صالح اولاد نورینہ نصیب فرما حضور دے بچپن دا واسطہ حضور دے بچیاں دا واسطہ مولا ساڈیاں اولاداں نوں بھی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکیاں علم و عمل والی عطا فرما محمد عدنان بیماری چ